دائیں کیوں معاویت سردائیں کیوں سردت مردائیں کیوں معاویت سردائیں کیوں سردت مردائیں کیوں جنوں مند حسن پیارا جنوں من گئے حسن پیارا علی زہرا بچن پیارا جنوں من گئے حسن پیارا علی زہرا بچن پیارا اس نال لڑدائیں کیوں معاویت سردائیں کیوں سردت مردائیں کیوں معاویت سردائیں کیوں معاویہ کاتب پاک وحیدہ کاتب پاک وحیدہ صحابی میرے نبی دا کاتب پاک وحیدہ صحابی میرے نبی دا نبی نو جس تے اعتبار کہ او کاتب پاک وحیدہ صحابی میرے نبی دا نبی نو آرے حسن جس دا طرف دارے اس بگڑ دائیں کیوں معاویت سردائیں کیوں سردت مردائیں کیوں معاویت سردائیں کیوں اور آپ تھک گئے لیکن مانے گی نہیں کہو بے شک کہ معاویہ روشن تارا معاویہ روشن تارا جانتائی جگ سارا معاویہ روشن تارا جانتائی جگ سارا حسن جس دی